بزرگاں کول اجازت لیندے ہوئے، خصوصاً اپنے استاد وطن جناب ملک عبداللطیف شیدائی صاحب ہوراں توں، بغیر کسے تمہید دے صرف 2-4 منٹ میرے نال توجہ کریسو۔ بسم اللہ استاد جی۔ امید ہے کہ میری نوکری پوری ہو جاسی۔ اجازت ہے استاد جی؟ اور عارف، ساریاں کول اجازت لیندے ہیں۔ کہ دو دلاں دا ملاپ کتھے، ول آ میری سیاپ کتھے۔ ول آ میری۔ توجہ کریسیں۔ بہت خوب استاد۔ دو دلاں دا ملاپ کتھے، ول آ میری سیاپ کتھے۔ میرے سر تے جے سایہ تیرا ہے، جے تیرا سایہ ہے تاں آپ کتھے۔ واہ جی واہ۔ بہت مہربانی۔ جے تیرا سایہ ہے تاں آپ کتھے۔ ایہہ اج دا موضوع سخن ہے، حسنین۔ جی، بسم اللہ۔ ذی وقار دوستو، ریت دے تلے دبی گئی ہے ریتلے تل دی مٹی۔ بہت خوب استاد جی، بہت۔ قبلہ، ریت دے تلے دبی گئی ہے ریتلے تل دی مٹی۔ کل دے وانگوں دھوڑ ہو گئی ہے میرے کل دی مٹی۔ واہ جی۔ میرے کل دی مٹی، واہ واہ واہ۔ او ریت دے تلے دبی گئی ہے ریتلے تل دی مٹی۔ کل دے وانگوں دھوڑ ہو گئی ہے میرے کل دی مٹی۔ توجہ کریسو۔ مر نہ ہاؤ تاں سڑ نہ آیا۔ واہ واہ واہ۔ جناب عزت و محترم، میرے پتر جناب راجہ محمد یوسف صاحب، او میرے پتر شعر ہے کہ مر نہ ہاؤ تاں سڑ نہ آیا۔ ساڑ کے دوہرا درد ڈتوئی۔ توجہ کریسو۔ سلامت رہو۔ مر نہ ہاؤ تاں سڑ نہ آیا۔ ساڑ کے دوہرا درد ڈتوئی۔ توجہ کریسو، مڑ میں بار بار ریکویسٹ کرینا، توجہ کریسو۔ ریت دے تلے دبی گئی ہے ریتلے تل دی مٹی۔ کل دے وانگوں دھوڑ ہو گئی ہے میرے کل دی مٹی۔ مر نہ ہاؤ تاں سڑ نہ آئی۔ ساڑ کے دوہرا درد ڈتوئی۔ کیہڑا؟ جو سواہ دے نال رلاونی نہ یا میرے گل دی مٹی۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ سواہ دے نال۔ میرے گل دی۔ سواہ دے نال رلاونی نہ یا میرے گل دی مٹی۔ ہک ہور شعر استاد محترم دی نذر کریندے ہیں۔ خیرات تتی ٹھڈی لگدی رہی، پر وا دا رنگ سجنی نہیں آیا۔ خصوصاً استاداں واسطے شعر ہے کہ تتی ٹھڈی لگدی رہی، پر وا دا رنگ سجنی نہیں آیا۔ واہ واہ واہ۔ مدتاں پہلے نکھڑیا ہویا اپنا سنگ سجنی نہیں آیا۔ واہ جی واہ۔ مدتاں پہلے نکھڑیا ہویا اپنا سنگ سجنی نہیں آیا۔ بہت خوب۔ یا اکھیں میریاں نہیں ہن، یا اے دیس وی میرا نہیں ہے۔ توجہ کریسو بزرگ، خصوصاً بزرگ، یا اکھیں میریاں نہیں ہن، یا اے دیس وی میرا نہیں ہے۔ کیوں بھلیکھا تھیے؟ یا ایہہ اکھیں میریاں نہیں، یا ایہہ دیس وی میرا نہیں ہے۔ اتنا کھٹا ہے اج دا میتھوں اپنا جھنگ سنجنی۔ واہ جی واہ۔ اتنا کھٹا ہے اج دا میتھوں اپنا جھنگ سنجنی۔ بہت نوازی۔ خیرات بڑے دیاں بعد رلے۔ ایہناں نوں یار کیویں گل کری؟ ایویں او جیہڑا موضوع سخن لیا، ایویں ہاسے دی نظر ہو جاسی۔ مینوں فخر محسوس ہوندا ہے کہ میں اس شخص دی مٹی تے مشاعرہ پڑھدا پیا نا، جیہڑا میرے خیال وچ کسے دی سمجھ وچ نہیں ہے۔ بہت اعلیٰ، بہت اعلیٰ۔ کیا بات، کیا بات، کیا بات۔ جیہڑا ہک فرد کسے دی سمجھ نہیں ہوندا، او سارے کہیں دی سمجھ وچ نہیں۔ واہ، واہ۔ ایہہ میری بس فخر ہے۔ جناب قبلہ کعبہ پیر سید نادر علی شاہ صاحب، مالک انہاں نوں غریق رحمت کرے۔ آمین۔ استاداں دا وی میرے خیال وچ بقایا جات اتھوں دا ہے، لگ لینا اتھوں دی مٹی ہے۔ تے میں وی اسے ذمت دے نال اس موضوع سخن توں چھیڑے۔ کی گل کریندا پیا، مینوں گل دی سمجھ نہیں آئی۔ اتنا کھٹا ہے اج دا میتھوں اپنا جھنگ۔ خیرات اج ہک مک سہی، اس ہک مک چوں ہک جدن ہکاریاں ہو ونجنا ہے۔ کیا بات۔ بھائی، کیا بات ہے۔ ہک جدن ہکاریاں ہو ونجنا۔ استاد جی، کیا بات ہے۔ واہ، واہ۔ بھائی، کیا بات ہے۔ ہک جدن ہکاریاں۔ بھائی، استاد جی، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، استاد جی، واہ، واہ۔ بہت خوب جی۔ اوکھا کرے نا۔ اللہ تیری عمر دراز کرے، بہت اوکھا کرے نا۔ آمین، آمین۔ میں کیہڑا سوکھا؟ بزرگاں دی ریت ہے، انہاں دا فرمان ہے، کجھ تاں کجو، کم از کم اتنا تاں کرو۔ اج ہک مک سہی، اس ہک مک چوں ہک جدن ہکاریاں ہو ونجنا ہے۔ نازش۔ تبدیل اتھائیں وت کوکاں وچ میرا چن لسکاریاں ہو۔ واہ، واہ، واہ۔ بھائی، کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ واہ، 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 واہ۔ بہت خوب استاد، واہ، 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 واہ۔ بابا جی، میں لما پندھ کوئی نہیں کرنا، میں اتھائیں ایہہ ڈھاگھر وچ مشاعرہ مکا چھوڑاں۔ اتوں بزرگ بیٹھے ہن، میرے والد محترم، سنسائیں رج کے انہاں نوں۔ بلکہ میں انہاں نوں ہٹن نہیں دیندا، میرے کول او ہور ہیں۔ اج ہک مک سہی۔ اج ہک مک سہی۔ صائم۔ جی، جی، ارشاد استاد۔ اس ہک مک چوں ہک جدن ہکاریاں ہو ونجنا ہے۔ تبدیل اتھائیں وت کوکاں وچ میرا چن لسکاریاں۔ توجہ کریسو۔ کسے ہک دے حق وچ ہک مٹھ راہیں۔ کیا بریکی ہے استاد جی، واہ۔ کسے ہک دے حق وچ ہک مٹھ راہیں، جدوں بند چن تاریاں ہو ونجنا ہے۔ کسے ہک دے حق وچ ہک مٹھ راہیں، جدوں بند چن تاریاں ہو ونجنا ہے۔ تے ہک جی کے ہولیاں ہو ونجنا ہے تے ہک مر کے بھاریاں۔ واہ، واہ، واہ۔ مر کے بھاریاں۔ بات ہے۔ اج ہک مک سہی، اس ہک مک چوں ہک جدن ہکاریاں ہو۔ واہ، واہ، واہ۔ تبدیل اتھائیں وت کوکاں وچ میرا چن ڈسکاریاں ہو۔ بہت خوب۔ کسے ہک دے حق وچ ہک مٹھ نائیں، جدوں بند چن تاریاں ہو ونجنا۔ واہ، واہ، واہ۔ بہت خوب استاد۔ جدوں بند چن تاریاں، تاں ہک جی کے ہولیاں ہو ونجنا ہے تے ہک مر کے بھر۔ واہ، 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 واہ۔ گڈھ ہک حیاتی دا ادلا سرا، ادلا سرا رلا کے ہک وچلے سن گڈھ دتی۔ توجہ کریسو استاد محترم، اجازت لیندے ہیں۔ ہک عرض ہئی وستیاں ویلیاں دی، تے ہک رت بیزار دی عرض ہئی۔ ہک رت بیزار دی عرض ہئی۔ ہاں۔ بھائی استاد محترم، بھئی کیا بات ہے۔ واہ، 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 واہ۔ صحیح۔ ہک عرض ہئی وسدیاں ویلیاں دی، تے ہک رت بیزار دی عرض ہئی۔ ہک عرض ہئی توڑ دے وعدیاں دی، تے ہک سنج گھر بار دی عرض ہئی۔ ہائے ہائے۔ ہک واہ، واہ، واہ۔ استاد محترم، کیا واہ، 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 واہ۔ مینوں ایڈوں کجھ ہو گیا۔ اللہ دی قسم، کجھ ہو گیا۔ اللہ سلامت رکھے جی تہانوں۔ ہک عرض ہئی وسدیاں ویلیاں دی، تے ہک رت بیزار دی عرض ہئی۔ ہک عرض ہئی توڑ دے وعدیاں دی، تے ہک سنج گھر بار دی عرض۔ ہائے، ہائے۔ توجہ کریسو۔ ہک عرض ہئی جیندیاں ٹکرن دی، تے ہک میں گناہگار دی عرض ہئی۔ ہک عرض ہئی جیندیاں ٹکرن دی، تے ہک میں گناہگار دی عرض ہئی۔ ڈس جیندیاں جیندیاں تائب کدائیں، ایہا بھٹ پیار دی عرض۔ واہ، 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 واہ۔ ہائے، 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 ہائے۔ سلامت رہو استاد جی۔ واہ، واہ۔ اللہ پاک تہاڈی عمر دراز کرے جی، جوانیاں مانو۔ آمین۔ بہت خوبصورت جی۔ کجھ لوڑ پیار اچ جائز ہن، پر منظر۔ مہربانی کرو یار، کون ہے؟ کوئی نہ کوئی یار۔ جی، جی، استاد جی۔ اپنی موج، منظر دور ہٹیا، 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 کجھ نہیں۔ جیہڑے ہیں، ٹھیک ہے۔ کجھ لوڑ پیار اچ۔ کجھ لوڑ پیار اچ جائز ہن، پر کجھ لوڑ فراق دا بی ہوندے نے۔ کجھ لوڑ پیار اچ جائز ہن، پر کجھ لوڑ فراق دا بی ہوندے نے۔ جداں جم کے نسرن بندیاں دے، وت پچھ نہیں حلیے کی۔ پچھ نہیں حلیے کی۔ جدوں جم کے نسرن بندیاں دے، وت پچھ نہیں حلیے۔ بندیاں دے، وت پچھ نہیں حلیے کی۔ رات جاگیں تھوڑا جیہا۔ سن ون توں پہلے مر جاندے۔ سن ون توں پہلے مر جاندے۔ ڈیندے پتر مثال اچ دھی ہوئی۔ سن ون توں پہلے مر جاندے۔ ڈیندے پتر مثال اچ دھی آندے نے۔ وت ڈٹھا کر ستھر انہاں دے تے انگلیں تے گن ویندی۔ واہ، واہ، واہ۔ مہربانی جی۔ واہ، واہ، واہ۔ بہت خوب۔ وت ڈٹھا کر ستھر انہاں دے تے۔ صابر، توں میرا وڈا بھرا ہیں، عمر دے حوالے نال ہی وڈا ہیں، اونج وی وڈا ہیں۔ مالک تینوں ایہہ وڈیائی سلامت وی رکھے۔ خیرات، حرف دوجے حرف دا پردہ میتھوں قیاس نہ ہویا۔ ساری عمراں حرف لکھے پر حرف شناس نہ ہویا۔ کجھ گلاں دی بڑی چرکی سمجھ آندی۔ کجھ لوڑ پیار اچ جائز ہن، پر کجھ لوڑ فراق دا وی ہوندے۔ جدوں جم کے نسرن بندیاں دے، وت پچھ نہیں حلیے۔ سن من توں پہلے مر جاندے۔ ایندے پتر مثال اچ دھی ہوندے نے۔ وت ڈٹھا کر ستھر انہاں دے تے انگلیں تے گنویں دینہہ ہوندے۔ اور صابر واسطے شعر ہے کہ کل وانگوں یاد ہے، لگ بھگ میں اوداں 20 اک سال دا ہم۔ کل وانگوں یاد ہے، لگ بھگ میں اوداں 20 اک سال دا ہم۔ ڈنگ بکھیاں رہ کے کڈھ رکھدا، حصہ تیں بھائیوال دا ہم۔ ڈنگ بکھیاں رہ کے کڈھ رکھدا، حصہ تیں بھائیوال دا۔ صابر سامنے تھوڑا جیہا۔ ڈنگ بکھیاں رہ کے، میں تیری حیات نوں ڈسکس کرینا، ڈنگ بکھیاں رہ کے کڈھ رکھدا، حصہ تیں بھائیوال دا۔ رت ہائی تاں توں من ٹھار دے بھانے، میں بت مہیوال دا ہم۔ رت ہا تاں توں من ٹھار دے بھانے، میں بت مہیوال دا ہم۔ اج من یا مکر خدا ثمرئی کدی تیرے نال دا۔ مہربانی۔ خدا ثمرئی۔ مہربانی۔ اج من یا مکر خدا ثمرئی کدی تیں دے نال دا۔ واہ جی واہ، واہ طیب صاحب، واہ۔ کیا بات۔ اک شعر خصوصاً مندر واسطے کہ تیری سنگت دا دان انیندرے ہن، ہن سون سجایا نہ۔ تیری سنگت دا دان انیندرے ہن، ہن سون سجایا۔ ثانی شعر نوں ویکھنا کہ میں کی آکھیا۔ تیری سنگت دا دان انیندرے ہن، ہن سون سجایا نہ کر۔ جے جگ دا ویکھن آوندا ہے، میں جاگنا آیا نہ کر۔ جے جگ دا ویکھن آوندا ہے، میں جاگنا آیا۔ اور اکھیاں تے طیب سوچ دا پہارا ہر روز ودھایا نہ کر۔ میرے حال تے ہسنا ای ہسیا کر، پر ملک ہسایا نہ۔ میرے حال تے ہسنا ای ہسیا کر، پر ملک ہسایا۔ بہت مہربانی جی۔ کریم اللہ تعالیٰ اپنے امان چ رکھے۔ آخری شعر، اس توں بعد استاداں نوں سننے ہیں۔ اجے نہیں۔ او تفہیم شعر ہے کہ میرے مر گیاں بچیاں دے مہنیاں توں، تاں مینوں مر گیا سمجھ سنبھال۔ میرے مر گیاں بچیاں دے مہنیاں توں، تاں مینوں مر گیا سمجھ۔ آ ترے بزرگ جیہڑے بیٹھے ہو نا، کوئی سمجھ کے پیا۔ نہیں تاں میں شعر ہی او ہٹ کے تاں ٹھوک دیونا۔ استاد جی، درد بیکار نہیں، درد بھی کام آتے ہیں۔ واہ واہ۔ میرے مر گیاں بچیاں دے مہنیاں توں، تاں مینوں مر گیا سمجھ سنبھال آئے۔ رہی دسن دی گل تاں طیب توں اج نہ دسن دا حلف چوا لائے۔ انہاں دی واسطے شعر ہے کہ رنگ بنھن وی موت ہے۔ رنگ بنھن وی موت ہے۔ اونج بھاویں رنگ کہیں دے حکم نوں لا لائے۔ رنگ بنھن وی موت ہے۔ اونج بھاویں رنگ کہیں دے حکم نوں لا لائے۔ میرے ہاں تے بھار جے دیونا ای، وت ہتھ رکھ گوڈا چا۔ واہ، واہ، واہ۔ میرے ہاں تے بھار جے دیونا ای، وت چس آئی ہے تاں تاڑی ہونی چاہیدی ہے۔ سلامت۔ اجے تائیں تاں ہن شروع ہوئے نا۔ بہت خوبصورت بھائی جان۔ مہربانی۔ اچھا، چسکے دے طور تے شعر سن۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ اگاں کگی آپ مارنی، کسے دے فرمان نوں یاد کر۔ لہہ ونجنے نے ہڑکے ہر کہیں دے، جدوں دینہہ زندگی دا لاہنا ہے۔ اے نا بابا، گل انج ہے نا۔ لہہ ونجنے نے ہڑکے ہر کہیں دے، جدوں دینہہ زندگی دا لاہنا ہے۔ اس دیس توں بھاویں کوئی نہیں ہٹیا، میں آمدیاں جاندیاں رہنا۔ واہ، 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 واہ۔ اے فرمان۔ واہ۔ واہ، واہ۔ کیا بات ہے۔ میں اگے بہوں ادھورانا ہو گیا۔ ہن میں اتھے پورا کریساں جتھے میں پورا کرنا ہوئے۔ صاحب بھرا شعر سنائیں، ہن گھلے وی سہی۔ مینوں کجھ گلاں یاد ہن۔ اس آکھیا ٹائم لکھدا تے ودا، پر اس توں گھٹ ودھ نہ لکھسیں۔ تے او وی میں ہاں۔ واہ، واہ، واہ۔ میں آکھیا کجھ بندیاں نوں۔ واہ، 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 واہ۔ ایہ وی میں ہاں۔ ایہ وی میں ہاں۔ ایہ بندے آکھ چھوڑے نے۔ ایہ ہک سوال، او سوال ہے کہ جیہڑا میں چھوڑ دتا۔ ایہدا وچوں آپ ڈھونڈن جیہڑا ڈھونڈنا۔ ہک ہور ڈھونڈ لئی۔ بسم اللہ۔ استاد واسطے اشارتاً استاد نے ہک سبق سنانا ہے، صرف اشارہ کرنا ہے۔ تے اتھوں میں اج استاد کولوں مشاعرہ شروع کروانا ہے۔ واہ واہ، واہ واہ۔ پوترے دی شادی نے۔ واہ واہ۔ میں کدن جناب نوں ذہن توں لاہیا ہے، بس لیکھ دا لکھیا من بیٹھاں، حسنین سیال۔ اچھا۔ میں کدن جناب نوں ذہن توں لاہیا ہے، بس لیکھ دا لکھیا من بیٹھاں۔ جو تینوں یاد کریندیاں کڈھدیاں میں گٹکارے انگلی بھن بیٹھاں۔ واہ واہ۔ واہ واہ۔ واہ۔ واہ واہ۔ واہ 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 واہ۔ کیا بات ہے، کیا بات۔ ہن ہک اشارہ صرف استاداں واسطے، صرف استاداں واسطے، ہور کسے واسطے نہیں۔ متاں کوئی بندہ سمجھے کہ میرے نال گل کیتی سی، میں صرف دس کے پیا نا، صرف استاداں واسطے کیتی۔ ول سیوݨ پھٹݨ دا اپݨی جا۔ شروع دوہری دوئی تکلیف ہو گئی۔ ول سیوݨ پھٹݨ دا اپݨی جا۔ شروع دوہری دوئی تکلیف ہو گئی۔ جو اوہدی نفرت ادن جوان ہو گئی، میری حسرت جدن ضعیف ہو گئی۔ واہ واہ، واہ واہ۔ استاد محترم، کیا بات ہے بھائی، بہت خوب، بہت صرف استاداں واسطے۔ بہت خوب استاد۔ نازش ہے۔ میری حسرت جدن ضعیف ہو گئی۔ واہ واہ۔ مہربانی جی۔ او اللہ کیتا پھر او کدے مشاعرہ بن گیا۔ مشاعرہ بن گیا۔ چلو۔ او سوال ہی رکھیا۔ اچھا۔ ہور گل ہے۔ اس ہور دا یا اینوں پتہ ہے، یا اس ہور نوں پتہ ہے، یا مینوں۔ ہور کسے نہیں پتہ۔ سانوں ہی پتہ ہے۔ کوئی پتہ ہی نہیں۔ اچھا، اچھا۔ ہن میں دس بیٹھا۔ مڑ گل او آئی۔ انجے ہی تے دسی نہیں ہوئی۔ پوری دنیا سندی پئی ہے۔ ہن مخفی۔ بسم اللہ۔ میں اس شعر دے وچ خواہش ایسی ہے کہ مینوں مجبوری ہے کہ میرا کوئی اندروں اکسائیندا ہے کہ شعر آکھ دے۔ ایہ بڑا پرانا۔ کہ ہن ہڈ گیا ہوسیں وطناں تے، پردیس وچ ہڈیا ول پا۔ واہ، واہ۔ قبلہ، ہن ہڈ گیا ہوسیں وطناں تے، پردیس وچ ہڈیا ول پا۔ ول پا۔ توڑا سنگت دے پھٹے ہوئے قافلے وچ ہن سجن غریب دا رل پا۔ منظر، میری جند تڑکی گئی عذراں توں، بن یار پچھاواں ڈھل پا۔ او میری جند تڑکی گئی عذراں توں، بن یار پچھاواں ڈھل پاؤ۔ ڈھل پاؤ۔ تیرے آیاں چانن ہو ویسن، میری آس دا ڈیوا بل پاؤ۔ واہ واہ واہ۔ تیرے آیاں چانن ہو ویسن، میری آس دا ڈیوا بل پاؤ۔ جی۔ مہر منظر دا حکم ہے کہ جیویں بنیا باجھ ترٹدی نہیں، میں او سوہا، صرف اج سوہا پڑھنے کہ جیویں بنیا باجھ ترٹدی نہیں، کدی پئی پئی زرد مکئی اے، انجے وانگوں ہجر دی چٹڑی وچ بجھ سدھر غریب دی گئی اے۔ جیویں اگ دے سیک تے دکھدی ہے، چنگا جھٹ ہک سنی لئی اے، انجے وانگوں میریاں ہڈیاں دے اج سوں دا رنگ سرمئی۔ انجے وانگوں میریاں ہڈیاں دے اج دھوں دا رنگ سرمئی ہے۔ منظر، میں پھل آں جنگلی کھریاں دا، نہ سمجھے تاں سنجوا ہاں۔ میرا حلیہ وقت ونجا چھڈیا ہے، میں ازل توں کدن سیاہ ہاں۔ ہن وسدیاں کان خدا دی سونہہ، میں تائب ڈراکلی جاہ ہاں۔ لوئیں کھلیاں تے سڑ بدن گیا ہے، اج ہر دے کان سواہ ہاں۔ جیہڑا سڑنا ہا اوہ تاں ساڑ لیوئی، ہن کی اے نال سواہ دے۔ جیہڑا سڑنا ہا اوہ تاں ساڑ لیوئی، ہن کی اے نال سواہ دے۔ جتھے پئی اے پئی رہے، ہن نہ کر حصے دو بھائی واہ سواہ۔ ونج تحفہ ٹھہے ہوئے تخت ہٹا تے پراں چھوڑ خیال۔ جداں ہنج رل گئی تاں آ ویکھیں کیویں بندن لال سواہ۔ جدوں ہنج رل گئی تاں آ ویکھیں کیویں بندن لال۔ بہت مہربانی جی۔ استاد جی، زر مکن تے دے۔ میں آنا شیر جی، آ تھوڑا جیہا سواہ نوں اگے کرن تے میں کدے کراں۔ جدوں ہڈیاں ساڑ کے ہوکی آؤ، کہیں سر توں ویل سواہ دی۔ واہ، توجہ کریسو جی۔ واہ، واہ۔ جدوں ہڈیاں ساڑ کے ہوکی آؤ، کہیں سر توں ویل سواہ دی، اداں کیوں نہ او کیتی چن ڈھولا محسوس تریل سواہ دی۔ تیرا ناں نہیں بندا، بوہے توں نہ ڈھیری میل۔ دعا نہ صاحب، تیرا ناں نہیں بندا، بوہے توں نہ ڈھیری میل سواہ دی۔ متاں اڈ کے گل اچ پئے جاوی، میرا سجن حویل سواہ۔ بہت اعلیٰ۔ اور ہک اس بندے واسطے جیہڑا صرف بندہ اتھاں ہی بیٹھا، اوہدی نذر شعر کیتے بیٹھے ہاں۔ پھٹ جے ڈکھدے نہیں تاں ادوں جا پرا توں سی آ۔ اتھے بیٹھے ہاں، پھٹ جے ڈکھدے نہیں تاں ادوں جا پرا توں سی آ۔ جتھے رہ کے تیرا ہاں ٹھردا ہے، اسے پاسیوں سرخرو تھی آ۔ متھا بھن کے تائب رکھیمیاں دا، جا سدھیاں نال گٹھی آ۔ او متھا بھن کے تائب رکھیمیاں دا، جا سدھیاں نال گٹھی آ۔ تے مکھن جے سکدے ہی پھوڑیاں تے، ونج ڈھول پکار کے پی آ۔ واہ، واہ، واہ۔ کیا بات۔ بابا جی، جیہڑی مرضی آؤ، منت میں سنی ہوئی ہے۔ جناب، شعر چنگی طرح مینوں یاد نہیں جی، کتھوں وسر جائے مڑ دسیں۔ شعر ہے کہ جیہڑی منی آ او منت میں سنی ہوئی آ۔ کیہڑی؟ جو ساری زندگی روندا رہاں میں۔ واہ، واہ۔ جیہڑی منی آ او منت میں سنی ہوئی آ۔ جو ساری زندگی روندا رہاں میں۔ تیرے پیر نپیندے ہن پچھتانا، انجے کیوں چتھڑائیاں باہاں۔ تیرے پیر نپیندے ہن پچھتانا، انجے کیوں چتھڑائیاں باہاں میں۔ اتوں نافرمان ہلا چھڈیا ای۔ اوئے اتوں نافرمان ہلا چھڈیا ای۔ اچھا۔ ایہو کیتا ای تائب گناہ میں۔ جو توں صرف اشارہ کیتا ہا، نپی وت نہیں بیخ دی لانہہ میں۔ آخری، آخری، یقیناً آخری شعر۔ ساڈی خواہش تاں اتھائیں ہے استاد جی۔ جی، او تے آخری توں بعد ہونی ہے نا۔ سٹارٹ ہی بعد ہے۔ نہیں، ترے شعر صرف۔ میرا ایڈو ہو گیا۔ ایڈو ہو گیا۔ پڑھو جی۔ جی، جی استاد جی۔ جتھوں تائیں سکھی ہو، ٹھیک ہے۔ بڑھیا۔ بزرگاں واسطے کہ سر کٹ کے وٹی ہوئی پیگھ دیاں، لائیں ہک دن ٹٹنیاں ہوئیاں۔ ٹٹنیاں ہوئیاں۔ واہ۔ سدا جٹ نہیں رہنیاں تائب، آخر باہیں باہیں چوں چھٹنیاں۔ سجو ساہیاں، ساہیاں کڈنیاں ہوئیاں۔ جدوں تھکنیاں ہٹنیاں ہوئیاں۔ ہوئیاں، انہاں ٹر گئیاں رتیں دے ماتم کرنے، انجے ہڈیاں کٹنیاں ہوئیاں۔ منظر، شعر ہے کہ کیہڑے کرنے پندھ مجبور ضعیفی تے کینوں بھال دا سفر سکھاندا ہے۔ ہاں۔ آپوں رت دی ڈھونڈ اچ ٹرنا، پر دوئے قدم تے جسم ڈلاندا ہے۔ ول سیوݨ اکھ دے لگدیاں تائیں تائب دا وقت ویہاندا ہے۔ نٹھ پواں تاں ہڈیاں ڈکھدیاں ہن، اٹھی پواں تاں سر چکراندا۔ بہت مہربانی۔